رکھو صدا وسدا ربے تیرا دوبارہ آیا صدا وسدا ربے تیرا دوبارہ آیا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا آیا جتھے ہوندا غریباں دا گزارا آیا سارے حضور نے صدقہ کھانا لیا اللہ نے سب نو جو بھی عطا کیتا ہے نا سرکار دے صدقے ہی عطا فرمایا کسی نو مال ملے تے حضور دے صدقے ملے جے کسی نو اولاد ملی ہے تے حضور دے تے جے کسی نو کوٹھی کلی کار ملی ہے تے یہ بھی صدقہ تے آمنا دے لال دا ہی ہے نا پھر کیوں نہ اسی آکھیے جتھے ہوندا غریباں دا گزارا آیا بروزے حشر میرے اس کہے کی لاج رکھ لینا سونیا تینو صدقہ صدیق اکبر دی صداقت وا یا رسول اللہ توانو صدقہ وسیلہ پہ پیش کرنے حضرت فاروق اعظم دی عدالت سونیا حضرت عثمان ذوالنورین دی حیاء دا صدقہ پیش کرنے مولا علی دی جرت اور کرامت دا صدقہ پیش کر کے آکھنے بروزے حشر میرے اس کہے کی لاج رکھ لینا میں تمہارا ہوں تمہارا یا اور جڑا جڑا چاہتا ہے کملی والے دا کرم ہو جائے مل کے بولو میں تمہارا